نزل الفرقان والصلاة والسلام على سيد الإنس والجان أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم فما لهم لا يؤمنون سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد قابل عزت و احترام ذی قدر علماء کرام معززین علاقہ دوستو بزرگوں بھائیوں عزیز ساتھیوں قیامت دے میدان وچ اے زمین دا ٹکڑا تساں سارے دوستاں دے حق وچ میں گناہگار دے حق وچ اور سارے بیان کرن والے علماء کرام دے حق وچ انشاءاللہ گواہی دے سی کہ تھا اللہ کریم دے قرآن دا اور آمنہ دلال صلی اللہ علیہ وسلم دے سچے فرمان دا واس ہویا ہے میزبان دوستاں واسطے دعا گوہاں اللہ کریم انہاں دی جان وچ مال وچ عزت وچ اولاد وچ رزق وچ مزید ترقیاں اور برکتاں نصیب فرماوے جنہ جنہ سارے بزرگاں نے قرآن و سنت دے موتی پیش فرمائن اللہ کریم انہاں دا بیان فرماونا اور تساں دا دوستاں دا سننا اپنی رضا واسطے قبول فرما کے آخرت دی بخشش اور نجات دا ذریعہ بناوے صحابہ کرام دی محفل
تاجدار مدینہ صلی اللہ علیہ وسلم تشریف فرمان حضرت فاروق اعظم رضی اللہ تعالی عنہ عرض کرن لگے حضرت لَأَنْتَ أَحَبُّ إِلَيَّ مِنْ كُلِّ شَيْءٍ إِلَّا نَفْسِي ساری کائنات دے اندر جتنیاں بھی چیزاں ہن میں نو ساری کائنات دی چیزاں نالوں اللہ دے محبوب تواڈے نال پیار تے محبت زیادی ہے الا نفسی لیکن تواڈے نالوں اپنے وجود تے اپنی جان نال میرا پیار اور زیادہ ہے آپ صلی اللہ علیہ وسلم فرمایا نا ایمان کامل تاں تھی سی فاروق اعظم رضی اللہ تعالی عنہ جس ویلے اپنی جان نالوں بھی زیادہ محبت تے پیار میں آمنہ دلال صلی اللہ علیہ وسلم نال ہویا آپ نے جن ویلے حضرت عمر رضی اللہ تعالی عنہ دی اس گل دی اصلاح کی تھی وہ فوراً بول پہ حضرت میں اپنی پچھلی گل واپس گھننا ہون میرا اعلان ہے کہ ساری کائنات دیاں چیزاں بھی اور اے جرا میرا وجود تے جسم اللہ کریم بنایا ہے اس نالوں ہی آپ صلی اللہ علیہ وسلم نال محبت زیادہ ہے سبحان اللہ قال النبی صلی اللہ علیہ وسلم الان یا عمر او کما قال النبی صلی اللہ علیہ وسلم آپ نے فرمایا ہون ایمان کامل تے مکمل ہے تا کامل تے اکمل ایمان دی نشانی اے ہے کہ ساری کائنات دیاں چیزاں انہاں وچ اولاد بھی ہوئے والدین بھی ہوئے ساری قوم قبیلہ برادری بھی ہوئے حتیٰ کہ اپنی جان تے جسم تے وجود کیوں نہ ہوئے ایمان کامل تاں بندے دا بڑسی کہ انہاں سارا نالو محبت امام الانبیاء صلی اللہ علیہ وسلم نال زیادی ہوئے ان آپ نال محبت دیاں ترے نشانیاں جنیاں آج دی اس حاضری وچ میں عرض کرنیاں آپ صلی اللہ علیہ وسلم نال محبت تے پیار سب تو زیادہ ہومن دی پہلی دلیل او ہون اللہ کریم دے قرآن تو ابتدا کرنے لگا فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم وقال الكافرون هذا ساحر كذاب تریوی پارا سورت صاد آیت نمبر 4 دے اتے میں انگلی رکھی ہوئی ہے یہ حوالہ زیارت کرو سارے دوست جی میں قرآن پاک دی زبان نال تلاوت کرنا ثواب ہے جی میں قرآن پاک دی تلاوت کرنا نال سننا ثواب ہے قرآن دی اکھیاں نال زیارت کرنا ہی ثواب ہے سبحان اللہ آپ صلی اللہ علیہ وسلم دے چاچا جان ابو طالب دی خدمت وچ مکہ مکرمہ دے سردارہ دی ہی جماعت حاضر تھی آکھن لگے ہاشمی دے سردار ابو طالب ذرا مہربانی کر اپنے بھتریے نو سمجھا ساڈے معبوداں نو برا بھلا کیوں آکھ دے بابا لات بابا منات عزا فقیرنی انہاں دے خلاف کیوں گلاں کرے دے اپنے بھتریے نو سمجھاویا سارے تو برداشت نہیں تھی دا اللہ کریم نے قرآن پاک وچ انہاں ترے درباروں دا نا چاہے اے میرے سامنے 27 پارا سورت النجم فرمایا افرائیتم اللہ
والعزى ومناة الثالثة الأخرى آیت نمبر 19 بابے لات دا دربار ایک بابے منات دا دربار دو تے عزا فقیرنی دا دربار ترے اے ترے وڈے وڈے دربار لوگاں دے جنہ دا اللہ کریم نے قرآن پاک وجنا چاہے دربار تا ہور بھی ہن وڈے وڈے ہن آپ صلی اللہ علیہ وسلم دو چاچا جان ابو طالب نے سنیہ بھیجے بھتریے ذرا جلدی کرو آؤ تو سام میری محفل وچ آپ صلی اللہ علیہ وسلم سنیہ پہنچن تو بعد اپنے چاچے ابو طالب دے کول حاضر تھے آس پاس دیرا سارا جگہ ہئی جہاں ہئی ساری بھری ہوئی ہئی مکے دے بندے اے بیٹھے ابو طالب دے نال ایک بندے دی جہاں خالی پئی آئی ہن آپ صلی اللہ علیہ وسلم دا ارادہ ہے کہ اون خالی جہاں تے آ کے میں چاچے نال بہ ونجاں حدیث پاک وچ آئے حضرت عبداللہ ابن عباس رضی اللہ تعالیٰ بیان کرے لینوں جس ویلے ابو جہل نے ویکھے ابو طالب دے نال ایک بندے دی جہاں خالی پئی ہوئی ہے اگر آپ صلی اللہ علیہ وسلم آکے چاچے دے نال بہ گئے متا چاچے دے دل وی چاپڑے بھتریے دی ہمدردی ودھ نہ ونجے نال جو بیٹھا ہوئے حضرت ابن عباس رضی اللہ تعالیٰ فرمینے ابو جہل فوراً کر کے اٹھے آکے ان خالی جان مل گھدائیس تاکہ رحمت للعالمین صلی اللہ علیہ وسلم چاچے دے نال نہ بے سگے نا خالی جگہ تا پور تھی گئی آپ صلی اللہ علیہ وسلم پہنچے آخر تے باونا پہ گئے باقی سارے آس باس بندے جمع آپ صلی اللہ علیہ وسلم چاچا گھن لگے میرے بھتریے یہ سارے بڑے بڑے شریف لوگ وڈیرے لوگ مکہ مکرمہ دے بیٹھے نا شکایتاں کرے دے بین تو بابے لات دے خلاف بابے منات دے خلاف عزا فقیرنی دے خلاف گلنا باتاں کرے دے آپ صلی اللہ علیہ وسلم فرمایا نہیں نہیں چاچا میں تینا لوگاں نوئی کہ اے جائیں گل کی دعوت دینا او منن چاہتو تھی حکم العرب والعجم میں تیننو اکھے وہی کاغر منو چاہ عرب تے عجم دے لوگ توڑیاں غلامیاں کرن لگوے سن جس میں لے گل آپ صلی اللہ علیہ وسلم نے فرمائی ابو جہل وی تے ساری پڑی دے بندے بول پین ہی گنگل منن نال عرب دے لوگ بھی ساڑیاں غلامیاں کرن عجم دے لوگ بھی ساڑیاں نوکریاں دے غلامیاں کرن ہی گل نہیں اسا اے جیاں ڈہا گلہ منن واسطے تیار ہے کرو تو صاحب آپ صلی اللہ علیہ وسلم فرمایا چاچا میں تو انہا لوگانو آکھے قولو لا الہ الا اللہ تطیعکم العرب والنجم لا الہ الا اللہ والی دعوت منجنو اللہ تو بغیر کوئی الہ نہیں اے مسئلہ مننا توڑا کم ہے عرب تے عجم دے لوگنوں توڑا غلام بنا بنا رب العالمین دا کم ہے سبحان اللہ بس یہ گل کرن دی دے رہی شور برپا تھی گئے سارے اٹھی کھلوتے آکھن لگے یہ گل تا سمنن واسطے تیار نے رب العالمین دے محبوب صلی اللہ علیہ وسلم نے گل فرمائی سارے اٹھی کھڑوتے کپڑے چھڑ کے آکھن لگے ٹرو ٹرو اے گل مننی نہیں اپنے سارے علاموں چھوڑنا نہیں حضرت عبداللہ ابن عباس رضی اللہ تعالیٰ عنہ فرمینے رب العالمین نے قرآن پاک دی آیت نازل چکیتیاں اے سورت 7 سپارہ مالک کائنات دلا ریب کتاب میرے سامنے وقال الکافرون حاذا ساحر کذاب یہ میں انگلی رکھی ہوئی ہوا
صلی اللہ علیہ وسلم دے دشمن دے مخالف خیال کرے آمنہ دا لال جادوگری نے اے پیو تے پتر دے درمیان پھوٹ پا دینا انہوں نے برادری دے بندنوں آپ دی جلڑا چھڑے دے نمبر 2 کذاب مانا کیویں کران دل کم دے جو مقام نبوت ڈر ڈر کے جملہ سناون لگا آکھن لگے کذاب معاذ اللہ آمنہ دلال تو وڈا جھوٹا بندہ سا نہیں ویکھا اللہ ان ھذا لشیء عجاب یہ تو بڑی عجیب شے سارے سامنے پیش کریں دے کیری عجیب شے پیش کریں دے آنکھن لگی اجعل الآلہۃ الہا واحدا سارے تبوں سارے الہین بابا لات بھی ساڈا الہ بابا منات بھی ساڈا الہ عزا فقیرنی بھی ساڈی الہ اے سارے الہاں نو چھڑوا کے ایک الہ والی دعوت منواونا چاہے اے گل سمجھن واسطے تیار ہے وانطلق الملأ منهم ان امشوا واصبروا على آلهتكم ان هذا لشيء يراد محفل وچوں بڑے بڑے سردار ٹر پے اپنی جماعت دے بنداں نوں آکھن لگے تساں وی ٹرو ایتھا پاونا وی نہیں تے جتنے بھی تواڈے الہ ہیں سارے الہاں تے پکے رہے ایک الہ والا مسئلہ مننا نہیں تے سارے الہاں والا عقیدہ چھوڑنا نہیں ایک منصوبہ اس نے بنایا ہوئے ہے آکھن لگے ما سمینا بہذا فی الملت الاخرہ پیو ڈاڈے دے مذہبی اساں تے دعوت کرئی نہیں سنی جو ایک الہ صرف اللہ ہے اللہ تو بغیر کوئی الہ کوئی نہیں ان ھذا الا اختلاق آمنہ دلال مسئلہ آپ بڑا گھتے اساں دا پیو ڈاڈے دے دین اچ کدی نہیں سنا ان خیال آپ صلی اللہ علیہ وسلم نال محبت دی پہلی نشانی رحمت للعالمین صلی اللہ علیہ وسلم نال پیار دی پہلی نشانی یہ ہے اون بندے دی اللہ دے محبوب نال محبت ہے جیرا بندہ پہلے نمبر تے آمنہ دے لال دی دعوت نو من گھنے جیری دعوت واسطے آپ نے مارا کھا دیاں قربانیاں دیتیاں جسم خون نال رنگین کرایا دندان مبارک شہید کرایا آپ صلی اللہ علیہ وسلم دی جتی مبارک طائف دے میدان خون نال بھری گئی جیرا بندہ او دعوت منے سی اون بندے نو اللہ دے محبوب نال محبت ہے یہ آپ صلی اللہ علیہ وسلم دی اون دعوت نو بندہ نہ منے تو محبت دا دعویٰ سچا نہیں آؤ ہن حدیث پاک نال اور مثال سناواں یہ دعوت منن دی دیر ہے جنت پہنچن دی دیر کھونی سبحان اللہ 700 صحابہ کرام نو نال لا کے آپ صلی اللہ علیہ وسلم پہنچی ہوتے میدان وچ مکے دے لوگاں نے حملہ کیتے اسلام تے مسلماناں دا نام مٹاونا چاہندے نوں مدینہ طیبہ دے محلہ وچ مسلمانہ دے محلے جوان بندہ تو خالی بچے رہ گئے بیبیاں رہ گئیں بڑھڑے بندے رہ گئے جیرے دشمنہ نال مقابلہ کر دی طاقت نم رکھ دے باقی سارے جوان آپ صلی اللہ علیہ وسلم دے کٹھے پہنچے احد میدان وچ ایک بندہ ہے ایک باہر گیا ہویا ہے جس ویلے واپس پہنچے اپنے محلے وچ عمرو بن ثابتین نہ آئی حیران تھی گیا جوان بندہ دا کوئی نظر نہیں پیاندا گلیاں تے محلہ وچ یا بیبیاں ہن یا بڑھڑے بندن یا بچے رہ گئے سوال کیتا سننا تو جوان سارے قبیلے دے کیڑے پاسے گئے
جوان مرتا کوئی نظر نہیں پیاندا زنانیاں نے بڑھڑے نے جوان دیتے دشمنہ حملہ کر چھوڑے مسلمانہ کو مٹاون واسطے تا سارے بندے ہوتے میدان ہی گئے ہوئے تلوار چاچاتیس مسلمان کوئی نہیں میری قومی غیرت برداشت نہیں کرے گی سارے قوم قبیلے دے بندے دشمن نال مقابلہ کرن میں پیچھے کی میرے منیا تلوار چاہ کے جس ویلے پہنچے ہوتے میدان وچ اللہ کریم دی قدرت باقی ساری قوم تے قبیلہ تا مسلمان بن گیا ہے لا الہ الا اللہ محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی دعوت نمانی ہوئی ہے یو کلا بندہ ہے جرا ایماندار نہیں بڑا تے اسلام وچ شریعت وچ زبردستی کسی نو مسلمان بناون دی اجازت نہیں 15واں پارہ سورت دا سورت الکہف فرمایا وَقُلِ الْحَقُّ مِنْ رَبِّكُمْ فَمَنْ شَاءَ فَلْيُؤْمِنْ وَمَنْ شَاءَ فَلْيَكْفُرْ آیت نمبر 29 15واں پارہ سورت الکہف تھوڑے رب دی طرفوں حق آ گیا ہے ان جنی مرضی ایمان قبول کرے جنی مرضی ایمان قبول نہ کرے تریجا پارہ سورت دنا سورت البقرہ فرمایا اللہ اکراہ فی الدین سورت البقرہ تریجا پارہ یہ پہلا صفحہ میں کھولا ہوئے دین دے معاملے وچ زبردستی کے کو مسلمان بناون دی اجازت نہیں اپنی مرضی نہ جرا مسلمان بنے اس دی مرضی آخری پارہ رب العالمین دا قرآن پاک میرے سامنے سورت نا سورت البلد فرمایا وَحَذَيْنَا النَّجْدَيْنَ سورت البلد میں کھولی ہوئی ہے آیت نمبر 10 میں اللہ کریم نے ہر انسان دو رستے دکھا دیتے ہیں اے حق والا رستہ ہی نے اے باطل والا رستہ ہی نے اے ایمان والا رستہ ہے اے کفر والا رستہ ہے اے توحید والا رستہ ہے اے شرک والا رستہ ہے اے سنت والا رستہ ہے اے بدعت والا رستہ ہے اے اللہ دی فرما برداری والا رستہ ہے اے اللہ دی نافرمانی والا رستہ ہے اے اللہ دے آنکھیں منن والا رستہ ہے اللہ دے حکم ٹھکرامن والا رستہ ہے اپنی مرضی نال بندہ جیرے رستے تے چاہے چلے ای معاملے دے اندر کہیں بندے تے کوئی زبردستی نہیں ایک کلا بچہ ہویا آئی جس ویلے تلوار چاہ کے عمر بن ثابت پہنچے ہوتے میدان وچ سب تو پہلے آپ صلی اللہ علیہ وسلم نال ملاقات تھی گئی تو کی میں حضرت میں مدینہ طیبہ تو بار گیا ہویا ہم جس ویلے واپس پہنچا کوئی میں نو جوان نظر نہیں آیا محلہ ویچ میں پوچھے کہ سارے گئے ہوئے جہاد کرنے واسطے دشمنہ نال میری قومی غیرت گوارا نہیں کرے دی سارے قبیلے دے بندے دشمنہ نال مقابلہ کرنے میں پیچھے رہ ونیا حضرت اس ویلے تمہاری خدمت آون لگا اللہ میرا دل تبدیل کر چھوڑے اور اے فرماؤ ایمان قبول پہلے کرا تھوڑی کلمے لی دعوت پہلے مننا یا دشمن نال مقابلہ پہلے کرا تاجدار دو عالم صلی اللہ علیہ وسلم فرمائے دوئے کم کر پہلے میری دعوت لا الہ الا اللہ والی قبول کر اس تو بعد دشمن نال بن کے جہاد کر آپ صلی اللہ علیہ وسلم سنا من لگے اشہد اللہ الہ الا اللہ واشہد ان محمد عبدہ ورسولہ یہ بھی جملہ دھیان نال سننے دوستا آپ صلی اللہ علیہ وسلم دے سامنے کلمہ پڑھائیس آپ دی دعوت من گھیتیس خالی مسلمان نہیں پڑھا
امام الانبیاء صلی اللہ علیہ وسلم دا صحابی بھی نال بن گئے سبحان اللہ قیامت تک آون والی امت دے نے کمال ترکڑی دے ایک پرڑے دے اندر رکھو چاں آم صلی اللہ علیہ وسلم دے صحابی دی ایک لازی دی مجلس دے صحبت دا مقابلہ قیامت تک آون والی امت دے نے کمال نہیں کر سکدے اے بھی مسئلہ یاد رکھنا ہے عملہ دی وجہ تو کوئی بندہ صحابی نہیں بن سکدا میں نمازاں سے ادا پڑھا روزے زیادہ رکھا حج دے نفلی عمرے زیادہ تو زیادہ کیتی رکھا قرآن پاک دی تلاوت بہو زیادہ کریں دراواں میں آکھا میں نے کملہ نال صحابی بنویاں رب کعبہ دی قسم نیک عمال نال کوئی بندہ صحابی نہیں بن سکدا صحابی او ہے جنہیں ایماندار کو لازم واسطے بھی آپ صلی اللہ علیہ وسلم دی صحبت سنگت نصیب تھی گئی ہے ود خاتمہ بھی ایمان تے تھی گیا سا ایک لازے دا صحابی آپ صلی اللہ علیہ وسلم دی صحبت محفل تے مجلس وچ ایک لازہ گزارن والا قیامت تک آون والی امت دے بندے آپ صلی اللہ علیہ وسلم دی صحبت سنگت وچ ایک لازہ گزارن والے صحابی دے مقام دا مقابلہ نہیں کر سکدے بہن پرے نہیں ساہیوال نیڑے توڑے امیر شریعت سید عطا اللہ شاہ سے بخاری رحمت اللہ علیہ واس پہ گرن ساہیوال خونی دروازہ پتنی کو خونی کیوں سڑے اگی مشہور ہو سامنے گراؤنڈ یوان سیدھا پیا ہی تے امیر شریعت رحمت اللہ علیہ صحابہ کرام دی شان بیان پہ فرمے دیان جیرے ایماندار آپ صلی اللہ علیہ وسلم دی صحبت دی چاہ گئے آپ دی محفل بھی جیرے ایماندار آگئے جیرے آپ صلی اللہ علیہ وسلم دی سنگت بھی چاہ گئے اے مسئلے بیان تھی دے بیان ایک ریڑی تے ویچنا لا بندہ گدرے سنگ ترے چاہی ودا ہائی مالٹے دی قسم کنو مسمی ریڈ بریڈ سنگترے چاہی ودائی دیوان ودا لیندائی لے لو توڑی بولی لے لو اچھے سنگترے لے لو اچھے سنگترے امیر شریعت عطا اللہ شاہ سے بخاری رحمت اللہ نے فرمایا سائیوال والے ہو میڈی گل نوے منے دے اس ریڑی علی دی گل منو چاہ اچھے سنگ ترے سبحان اللہ اچھے سنگ ترے پڑی بولیے اچھے سنگ ترے جنہیں اچھے دے سنگ لگ گئے او ترے تے کمتر مرحوم نے آکھے عجب نصیب انہاں دے لوگو جڑے سنگت رسول دی رلے بو بکر عمر عثمان علی یہ تو بھر گئے چاروں پلے بلا سب تو ادھ صدیق عمر تے چڑھیے جائیں فیض دی چھلے او تاج بھی رسول دے نال دفن ہن یہ رب دا ویکھ فضل سبحان اللہ علماء کرام تو پوچھو تو مسئلہ دے سامن احد پہاڑ 6 میل لمبا تے چوڑا ہے 6 میل لمبا چوڑا رسالت مآب صلی اللہ علیہ وسلم فرمائے پادی چاون والا کوئی بندہ احد پہاڑ دے برابر سونا اللہ دے نا تے خرج کرے چاہ تے میرا کوئی غریب صحابی ایک مٹھی چاو دی اللہ دے نا تے خرج کرے چاہ آپ صلی اللہ علیہ وسلم فرمائے پادی چاون والے بندے دا احد پہاڑ دے برابر سونا اللہ کریم دے نا تے خرج کیتا ہویا میرے غریب صحابی دی ایک مٹھی چاو دے ثواب دا مقابلہ نہیں کر سکتا سبحان اللہ بے شک عمر بن سامت اسیرمی دا لقبی رضی اللہ تعالیٰ نو کلمہ پڑھے خالی مسلمان نہیں تھی صحابی بھی نال بن گئے آپ صلی اللہ علیہ وسلم دے سامنے آپ بھی دعوت قبول کرن تو بعد جس ویلے برادری دے نیڑے لگے برادری والے آکھن لگے ارجے پچھو تے والوان
جڑے سارے نام ہیں قریب نام ہے سارے کیوں قوم قبیلے والے ہو برادری دے بندے آکھن لگے پچھو تے ول منجرے پاسوں آئے لا نستعین بمشرکین تو حالت شرک وچے تے جڑا شرک دے اندر پھسا ہویا ہوئے اساں اون دے کول امداد نہ گھرنا چاہوے پچھو تے ول منجرے جس ویلے برادری دی گل سنیس اسا مشرک تو امداد نہ گھننا چاہتے اکھیں جو ہنجو ڈھاون لگین آکھن لگا برادری والے ہو آپ صلی اللہ علیہ وسلم دے گول تھوڑی دیر پہلے شرک تو توبہ کر کے آپ صلی اللہ علیہ وسلم دی دعوت نمن کے آیا میں تو مسلمان ایماندار بن گیا کھلوتا اگے ہن وہ ساڈے ہاں نہ لگا سبحان اللہ اللہ دی قدرت ایمیں تھوڑی دیر گزری ہے دشمنان نال مقابلہ شروع تھی گئی ہے 70 صحابہ کرام زخمی تھے 70 صحابہ کرام شہید تھی گئے آپ صلی اللہ علیہ وسلم دا دندان مبارک بھی شہید ہوئے آپ دا جسم بھی خون نال رنگین ہوئے آپ دی عادت مبارکہ آئی جنگ ختم تھی من تو بعد میدان جنگ دا چکر لینے انہیں ہن اسی زخمی حالت وچ آپ صلی اللہ علیہ وسلم جیڑے چکر لائے ایک لاش تے پہنچے فرمایا اللہ اکبر کیوں حضرت اے کونے جنہوں پتہ نہیں آپ نے او عمر بن ثابت حسین رضی اللہ تعالیٰ عنہ عامل قلیلا وأجر كثيرا او کما قال النبی صلی اللہ علیہ وسلم عمل تبعوں تھوڑا جتنا کیتا سے بے بہا اجر نار اللہ انہوں مالا مال کر چھوڑے سبحان اللہ حافظ الحدیث حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ دی عادت ہے بچھارت خطے نے ہونی باقی صحابہ کرام تے فرمیدین میرے ساتھیوں میں نو اے دسو او کیڑا بندہ ہے جے ہکوی نماز نہیں پڑھی او کونے جے ہکوی روزہ نہیں رکھا او کونے جے ہکوی عمرہ نہیں کیتا او کونے جے ہکوی حج نہیں کیتا قرآن پاک دی حکایت دی تلاوت نہیں کیتی تہجد دی نفلیاں نہیں پڑھیاں اوابین نہیں پڑھیاں توابین نہیں پڑھیاں اشراق تے چاچ دی نفلیاں نہیں پڑھیاں کوئی بھی نیک عمل نہیں کیتا جڑے سارے میں بیان کیتے لیکن جنت دا وارث بن گئے او کون ہے صحابہ کرام فرماتے سانو تا کوئی پتہ نہیں او کون ہے نماز نہیں پڑھی روزہ نہیں رکھا حج نہیں کیتا عمرہ نہیں کیتا قرآن پاک دی تلاوت بھی نہیں کیتی اوابین توابین اشراق چاہت تہجد دی نفلیاں بھی نہیں پڑھیاں تے جنت دا وارث بن گیا حافظ الحدیث حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ فرمیدین او حضرت اسیرے میں رضی اللہ تعالیٰ عنہ ایک لادے واسطے آپ صلی اللہ علیہ وسلم دی دعوت قبول کی تھی ہس دعوت قبول کی تھی دنیا تو ٹرا جنت اللہ مستحق بنا چھوڑا سبحان اللہ آپ صلی اللہ علیہ وسلم نال محبت دی پہلی نشانی تے دلیل رحمت للعالمین صلی اللہ علیہ وسلم دی دعوت رو بندہ من گھنے کیری دعوت لا الہ الا اللہ سبحان اللہ رئیس المفسرین سند المحدثین حضرت مولانا حسین علی رحمت اللہ علیہ فرمینے یہ لا الہ الا اللہ والی دعوت سمجھنی ہوئے حضرت یونس علیہ السلام دی دعا سمجھو چاہ او کی میں 17واں پارا سورت دنا سورت اللہ میں قصہ نہیں سنا منا بات او دو گل اگلی رہ ویسے میں اشارہ کرنا ہے 17واں پارا سورت دنا سورت الانبیاء فرمایا مزن اذ صحب مواظبا فظن علن قدر علیہ فنادا فی
الظلمات لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین. بولی رکھی ہوئی میں آیت نمبر 87 سورۃ الانبیاء 17واں پارہ. حضرت یونس علیہ السلام قوم دے سامنے یہ دعوت پیش کی تھی لا الہ الا اللہ والی. سمجھیں دے رہے سنے دے رہے بیان کریں